رسالت الحقوق 50 حقوق لکھن سید ساجد نے فرمایا 7 حقوق اپنے بدن دے انسان اتے لازم ان کو نن پورا کرے، پھر حد دا حقوق ہے کسی تے ظلم نہ کرے، پیران دے حقوق ان صراط مستقیم تے قائم رہے، شکم دا ایمان کی یہ لقمہ حرام اندر نہ جاوے، ہک جاوے لقمہ حلال جاوے۔ ساڈا بھی بڑا دل کردہ اٹھ دیا نال ولایت علی تے تقریر کریے، پر جدو چہرے ویکھ دیاں تو پھر ضروری سمجھ دیاں بے پہلے بنیاد تے گفتگو کیتی جاوے۔ اے اکھ دا ایمان ہے، جڑے بندے اکھ دا ایمان اس نو نہیں دے رہے، حق بھی ویکھی جا رہے ہیں، باطل بھی ویکھی جا رہے ہیں، سچ بھی ویکھی جا رہے ہیں، جھوٹ بھی ویکھی جا رہے ہیں، کان دا ایمان نہیں دے رہے، حق بھی سنی جا رہے ہیں، باطل بھی سنی جا رہے ہیں، نوہ بھی سنی جا رہے ہیں، گانا بھی سنی جا رہے ہیں، پیٹ دا کی ایمان ہے، حق بھی کھادی جا رہے ہیں، باطل بھی کھادی جا رہے ہیں، حلال بھی دنیا کھادی جا رہی ہے، حرام بھی کھادی جا رہی ہے۔ پہلے انہاں چیزاں نو معیار تے لیا تاکہ انہاں چیزاں دا ایمان پورا ہوئے۔ تے جوانوں جس دنیا نو اس ایمان دی سمجھ نہیں پہ لگ دی، انہاں کل ایمان علی ابن ابی طالب دی سمجھ کیویں لگ دی؟